نہیں رہ گئے سڑے چنگے جو کردار پٹے دن ساہ کو ودے تہتائے ساہدار پٹے دن ساوے نے تھیندے بندے کڑہیں قسمیں دے پٹے ہر روز نویں کوڑ دے پٹکار پٹے دن ساوے نے تھیندے بندے کڑہیں قسمیں دے پٹے ہر روز نویں کوڑ دے پٹکار پٹے دن ہاتھ نالے ہاتھ چھوڑی دے بندوق بڑائی ہے مظلوم حکم ظلم دی چھل مار پٹے دن محبت سے ہاتھ نالے ہاتھ چھوڑی دے بندوق بڑائی ہے مظلوم حکم ظلم دی چھل مار پٹے دن کھلدا جگ نہیں خوش تھی کنہیں وقت ملی تھا ونج دیکھی میں ستھلے دے بیمار پٹے دن محبت سے کھلدا جگ نہیں خوش تھی کنہیں وقت ملی تھا ونج دیکھی میں ستھلے دے بیمار پٹے دن ٹھائے ویندی ہے اعتبار دے بازار دی قیمت یوسف نہ بلا ویچے کوئی بازار پٹے دن اور بہت ڈھیر سارے ملک دے حالات خراب ہیں بہت ڈھیر سارے ملک دے حالات خراب ہیں پڑھ ڈیک تو پہ روز دا اخبار پٹے دن ونڈ کیویں ونڈی خدا سوچ تو راغب اروار دا غم لوگ ودے پار پٹے دن آخر نظر کہ ایتا وکری سوچے دیکھا وکری گال نہ کھیڑے بڑے آدن بستی وچ کوئی نکڑا بال نہ کھیڑے ایتا وکری سوچے دیکھا وکری گال نہ کھیڑے بڑے آدن بستی وچ کوئی نکڑا بال نہ کھیڑے کینجھا سونا لگ دے بندہ پھٹکا سر تے بندھے غیرت مند کوئی بندہ کہیں دے بوچھڑ نال نہ کھیڑے کینجھا سونا لگ دے بندہ پھٹکا سر تے بندھے غیرت مند کوئی بندہ کہیں دے بوچھڑ نال نہ کھیڑے تھی نہ ونجو ڈر رہے اساں ایک دوجے دے دشمن ایک دوجے دا بن کے اتنا کوئی بھیوال نہ کھیڑے اور 50 سال دے بڑھے رلے 16 سال دا نیندر ایکو کوئی سمجھاوے جوا کہیں بھی حال نہ کھیڑے اور یاد اماں آدھی ہائی جو ایندا چکر بندے دھوئے دے ہوتے لال بھوالی میڈا لال نہ کھیڑے وقت سے اور چس آئے ہیں مخلص پاندے رشتے لوگ نبھاون کوئی بھی اتنا کہیں دے نال بھی الٹی چال نہ کھیڑے آتا گئے ہیں اساں راگے اپنا سیت الماون چس آئے ہیں سادے نال ہم توتا فار نہ کھیڑے آخر دوسرے کے توتے دی کوئی فال لگو ہاتھ بدی کھڑا ہا لیک دے سوال لگو ہاتھ بدی کھڑا ہا چٹی چٹی ڈاڑھی آلا پتے کیری لال آئی ایک نکے بال لگو ہاتھ بدی کھڑا ہا